الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به
والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت لائق، ریاضت لائق، وحدت لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔
درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیوں تے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، ساڑھے معاشرے دے اندر آئے دن کوئی نہ کوئی تکلیف دے معاملہ پیش آیا رہندا ہے۔ کچھ دن پہلے ایک ایسا عجیب و غریب واقعہ پیش آیا جدے بارے اندر گفتگو کرنا تو دور دی بات سوچ کے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ اور ایک واقعہ نہیں، کئی واقعات ایسے ساڑھے معاشرے دا حصہ بنے کم سن ایک بیٹی جنوں درندگی دا شکار بنایا گیا، اور بعد دے اندر پتھر مار کے او دے چہرے نو کچل کے قبرستان دے اندر سٹ دیتا گیا۔ اور میں او دی رپورٹ پڑھ رہا سا، اچانک میری نظرہ دے اندر او دا مضمون گزریا، تو جدو بعد دے اندر تحقیقات ہوئیاں تو اس جرم دا ارتکاب کرنے والا اس بیٹی دا ایک بڑا قریبی دوست سی، جڑا اس واردات تو بعد، اس جرم تو بعد، اس گناہ تو بعد نہ صرف او دے کار افسوس واسے گیا ہے بلکہ جنازہ بھی پڑھیا، تدفین بھی کی تھی اور احتجاج بھی کر رہے ہیں کہ زیادتی ہوئی ہے، انصاف دلایا جائے۔ اسی طرح تسی میڈیا دیتے قصور دے اندر ہونے والا ایک چھوٹی بیٹی زینب، اس معاملے نو بھی تسی سنیا، اس بد کردار بدبخت نو حکومت وقت نے پھانسی دے دی تھی۔ ایک بار چھوڑ کے 100 بار بھی پھانسی دے دی تھی جائے، لیکن جو زخم، جو تکلیف ماں باپ دے سینے تے لگ جاندہ ہے، وہ ساری دنیا نو بھی پھانسی دے دی تے جائے مٹ نہیں سکتا۔ اور کوئی بھی شخص ایدہ اہل نہیں کہ ایسی تکلیف اور ایسے بوجھ نو اٹھا سکے یا برداشت کر سکے۔ اللہ سب نو محفوظ فرمائے۔ حضرات، ہر شخص سے دعا کر دے اللہ میری عزت دی حفاظت فرمائے، عزت بحال رکھے، مگر
اسلام نے اس تو کئی 100 سال پہلے ایسے ضابطے قائم فرمائے نے کہ جن ضابطیاں نو اگر اپنایا جائے اونا تے عمل کیتا جائے تو اللہ تعالیٰ دے فضل اور او دی رحمت دے نال ایسے معاملات اور ایسے واقعات نمودار نہیں ہوندے۔ مگر ساڑی غلطی اور زیادتی یہ ہے کہ اسی جدت پسند بندیاں ہویا اسلامی احکامات نو پیچھے چھوڑ دینے ہیں اور ساڑی سوچ ہوندی ہے کہ اے تے چھوٹے لوگاں دا امداد ہے یا پھر جنہ لوگاں نو ماحول دا جے پتہ نہیں وہ اپنے آپ نو اس طرح سیپریٹ رکھ دے نے اپنے گھر دے معاملے نو کنج کے رکھ دے نے۔ جڑے جدت پسند لوگ نے اونا دیاں مہاراں جڑیاں نے وہ کھلیاں ہوندیاں نے۔ ایک اعتماد اپنی نظر تے پردہ پا کے اعتماد دا دماغ تے پردہ پا کے اعتماد دا اور اسی بڑیاں بڑیاں مصیبتاں نو اپنے گلے لگا لینے۔ ایسے کئی واقعات تسی اخبارات دے اندر اور ٹی وی دے اندر دیکھ دے اور سن دے اور پڑھ دے۔ میرے بھائیوں، میرے بزرگوں اور دوستوں، اسلام نے ان واقعاتی روک تھام واسطے اس تو پہلے ہی انتظامات اور اہتمام کیتے نے جنہاں نو اپنے گھر دا ماحول بنایا جائے، اپنی زندگی دا حصہ بنایا جائے تو ایسے واقعات معاشرے دا حصہ نہیں بندے۔ اے جاہلیت دی رسم و رواج ہے کہ جی اے میرے نال بڑا پرانا تعلق والا ہے، لہذا اے دی موجودگی دے اندر میرے بیوی بچیاں دا کوئی پردہ نہیں، اے آئے جدو مرضی جائے، اے دے نال میرے بچے آن جان کوئی معاملہ نہیں۔ اسلام تو پہلے ایسے حالات سن کہ وہ لوگ جدے مرضی کر دے اندر داخل ہوندے، ہوئیتم صباحاً ہوئیتم مساءً، کسے نو صباح خیر کہندیا ہویا، کسے نو شب بخیر کہندیا ہویا، اندر داخل ہو جندے، کوئی اجازت دی لوڑ نہیں سی پیندی۔ اسلام نے انہاں چیزاں نو ختم کیتا، مٹایا۔ میرے پیغمبر علیہ السلام دے کول ایک انصاریہ عورت آئی ہے، اس آیت جڑی آیا کریمہ میں پڑھی ہے دا شان نزول سنی ہے اور بات نو اگے چلاواں۔ نبی علیہ السلام دے سامنے آ کے عرض کی تھی، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں اپنے گھر دے اندر کم کاج دے اندر مصروف ہونی ہاں تے کدی حالت ہی ہوندی ہے کہ میرا دل نہیں چاہتا کہ میرا باپ، میرا بیٹا یا میرا بھائی میری اس حالت دے اندر میرے کول آ جان، یعنی میرے گھر دی چار دیواری دے اندر داخل ہو جان۔ تو اللہ دے پیغمبر بسا اوقات ایسا ہوندا ہے کہ نہ وہ میرا باپ ہوندا ہے، نہ بیٹا ہوندا ہے، نہ بھائی ہوندا ہے، کوئی ہور فرد اسی طرح ہی داخل ہو جاندا ہے، اور ساڑھے عورتاں واسطے مسئلہ بڑا ناگوار جیا گزردا ہے۔ اللہ دے پیغمبر کوئی ساڑھے واسطے ایسا اصول قائم فرمائیے جڑا اسی اس تکلیف تو بچ جائیے، اس پریشانی تو بچ جائیے۔ حضرات غور فرمائیے، جویں کہندے نہ کسے دے متھے تے نہیں لکھیا ہوندا، اسی طرح اسلام نے سارے واسطے حکم جاری فرما دیتا ہے، پاویں کسے دے متھے لے لکھیا یا نہیں لکھیا، کوئی نیک سالے یا کوئی بدنام زمانہ ہے،
اللہ دے قرآن نے ایک اصول پیش کیتا. اس انصاریہ عورت نے آ کے پیغمبر علیہ السلام دے کولو سوال کیتا, اللہ دے پیغمبر ساڑھے بارے اندر کوئی حکم فرمائیے, کوئی اصول قائم کیجئے, کوئی ضابطہ قائم کیجئے. میرے پیغمبر علیہ السلام اجے خاموش نے. آسمان تو رب نے جبریل نو بھیجیا, اے جبریل جی رب جلیل جاؤ میرے پیغمبر علیہ السلام دے کول. انہاں دی ایک صحابیہ انصاری عورت ایک مسئلہ لے کے آئی ہے. اے مسئلہ صرف ایک عورت دا نہیں بلکہ تمام اہل اسلام خواتین دا, اور انہوں اصول بنا دیو قیامت تک را. اللہ ذوالجلال والاکرام نے پیغام دے دیتا, اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رہندی دنیا تک را اعلان فرما دیو. کی اعلان فرمایا کائنات دے لوگو ایمان والے ہو, جڑا اپنے اپنو ایماندار کہلان والا, مسلمان کہلان والا, او دے واسے حکم آ گیا ہے. فرمایا یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا ذالکم خیر لکم لعلکم تذکرون. فرمایا ایمان والیو لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا. فرمایا کسے دے کر دے اندر یا اپنے کر دے اندر بھی فرمایا بغیر اجازت داخل نہ ہویا کرو. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے رب دی طرف حکم آ رہے آوے. فرمایا اجازت بھی لینی ہے وَتُسَلِّمُوا عَلَىٰ أَهْلِهَا, تے دوسرا خیال کی کرنا میں اجازت لے کے تے سلام کر کے اپنے کر دے اندر تے اپنے عزیز و اقارب یا کسے ضرورت مند کر دے اندر جا رہے ہو تو پھر بھی اجازت دے نال ہم کنار ہو گے, اجازت نو پکڑ کے اجازت لے کے پھر او دے کر دے اندر داخل ہو, پھر او دے کر دے اندر جانا میں. حضرات غور فرمائیے آج دے معاشرے دے اندر جڑیاں برائیاں دا سامنا منو تینو کی نہ کرنا پہ رہے آوے, آج نہ فتنیاں دا سامنا منو تینو کرنا پہ رہے آوے. اور جدے نال اخبارات پڑھیاں نے مضمون پڑے ہوئے نے او دے اندر کئی ایسے قسم دے معاملات پیش آمدے نے. آج دے اندر زیادہ عمر دا بندہ, ضعیف العمر دا بندہ بھی جناب کسے دے کر بے دریغ جا رہے تے فتنے دا شکار ہو گیا وے. حضرات اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر جڑے اصول بیان فرمائے نے ان اصولانو اپنی زندگی دا اگر حصہ بنا لیا جائے, خاموشی دے نال چوری کسے دے کر داخل ہوں تو اسلام نے منع فرمایا ہے. اگر ابتدائی ایسی نہ ہوئے اللہ دی قسم پھر کسے قسم دا کوئی فتنہ پیدا نہیں ہوندہ. اس واسطے اللہ ذوالجلال نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا. حضرات غور فرمانا میرے پیغمبر علیہ السلام دیوتے جدو اللہ پاک دی طرف ہوئی حکم آگے آوے کہ اپنے کر دے اندر تے کسے غیر دے کر دے اندر اجازت لین تو بغیر تے سلام کرم تو بغیر داخل نہیں ہونا. میرے پیغمبر دے صحابہ قرآن دا حکم سنیا تے کئی قسم دی انداز کران دی ہوندے نے. جگان دے پیر عبد حبیب علیہ السلام دے کول نبی دا ایک صحابی آ گیا, آ کے کہنے لگا سونیا میں کر دے اندر جس کر دے اندر عیش پذیرہ اس کر دے اندر یا میوہ یا میری والدہ بے ویدے تو علاوہ کوئی اور کر والا موجود نہیں. اللہ دے پیغمبر میرے واسطے کی حکم ہے کہ اب میں بھی اپنے کر دے اندر اجازت لے کے داخل ہوا. پہلے ذرا مسئلہ سمجھی آجے میرے پیغمبر علیہ السلام نے کی سمجھایا ہے. اللہ دے پیغمبر میں اپنے کر دے اندر اپنی والدہ
والدہ نے نہ رہ لیا میرے بارے اندر کی حکم ہے آقا علیہ السلام فرمان دے ہاں ہاں تو ہی اجازت لے کے داخل ہویا کر اللہ دے پیغمبر جی میں بھی اجازت لے کے داخل ہوا حالانکہ میری ماں منو جنم دینے والی منو دودھ پلانے والی اور میں انہاں دی خدمت کرنے والا ماں ہے میری سکی ماں اے دے بارے اندر بھی حکم ہے فرمایا میرے پیغمبر فرمان دے ہاں ہاں میرے صحابی اے دے اس بارے اندر بھی یہی حکم ہے اجازت لیا کرتے پھر کر دی اندر داخل ہویا کر اللہ دے پیغمبر علیہ السلام دے کولو اے صحابی نے تیجی والی پھر سوال کیتا اللہ دے پیغمبر اور کوئی کار رہندہ ہی نہیں اے اسی ہوئی دعا اور تیسرا فرد ہی کوئی نہیں پھر بھی اجازت دی ضرورت ہے میرے آقا علیہ السلام نے گل سمجھان واسے فرمایا میرے صحابی اے تینوں نہیں پتا تیرے گھر دے اندر جڑی تیری والدہ موجود ہے اور بے تکلفی دی امداد دے اندر ہے پتہ نہیں ہو کس حالت دے اندر کس کفیت دے اندر ہے ایوے بھی تے ہندہ ہے نا گھر دے اندر کوئی نہیں ہندہ آج دے ماحول دے مطابق اے ماں واش روم دے اندر گئی ہے دروازہ تھوڑا جا کھلا رہ گیا وے اچانک بیٹا اندر نظرہ پہ جاندیا نے میرے پیغمبر علیہ السلام نے اس بات دا صدے با فرمایا ہاں میرے صحابی منو دس سے صحیح نام کیا تو اپنی والدہ نو اور یا حالت اندر دیکھنا چاہنا میں اللہ دے پیغمبر نہیں میں تے پسند نہیں کردہ میرے پیغمبر نے فرمایا پھر اپنے گھر دے اندر بھی داخل ہونا میں تے اجازت لے کے داخل ہونا میں اللہ دے پیغمبر علیہ السلام تے اپنے گھر دے بارے اندر جڑا ذاتی گھرے او دے بارے اندر اصول قائم کر دینے پہ حضرات غور فرمائیے بڑی محبت دے نال میں گل آستہ سا سمجھانا چاہنا ترتیب دے نال اپنے گھر دے اندر داخل ہون لگے ہمیں فرمایا اجازت لے کے داخل ہویا کرو ایسا کرے جس گھر دے اندر اے اہلیہ رہ رہی اللہ دے پیغمبروں دے بارے اندر کی حکم ہے آج تے اہلیہ رہ رہی ہے او تے نال بیٹیاں تے بیٹے بھی رہ رہے نال فرمایا ایسے گھر دے اندر بھی اجازت دے نال داخل ہویا کرن تیری بیٹی تیری بیوی انہاں دی کی کفیت کی حالت انہاں دے بارے اندر تو نہیں جامدہ اور پھر میرے پیغمبر نے فرمایا اے چوریاں منگو چورا منگو تے جسوسا منگو اپنے گھر دے اندر داخل نہ ہویا کرو انہاں دی ٹو نہ لگایا کرو بلکہ انہاں دی اجازت دے نال داخل ہویا کرو حضرات ان گل سننا تیام دے نال اجازت اپنے گھر دے اندر بیل دے کے اجازت لیانا مقصد نہیں آؤ میں مسئلہ سمجھا دے میں آسانی دے نال میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ دی اہلیہ بیان کر دیا نے آجد و جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اتے قرآن آیا اور قرآن نے حکم نازل فرما دیتا تو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی اپنے کم کاج تو واپس آ رہے نے تے جدو اپنے گھر دے قریب پہنچیا کر دے سن اپنے دروازے تے پہنچیا کر دے تے دروازے دی دہلیز تو پہلے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی دا عمل سی اچھی آواز نال انہاں نے کس نال گل کرنی ہے تاکہ گھر والے انہوں پتہ لگ جاوے عبداللہ بن مسعود باہر آگے تے کر داخل ہو لگے نے ایک اجازت یعنی خبر دینا خبر دیندہ طریقہ ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی ایسرا کر کے کھنگیا کر دے سن تاکہ گھر والے انہوں پتہ لگ دے کھنگورا ماریا تے تھک دیتا ہے عبداللہ بن مسعود دی آواز پہچانی جا رہی ہے گھر والے انہوں پتہ لگ گیا ہے حضرت امام احمد رحمہ اللہ تعالی بیان کر دینے اگر کر دی دزید دود ہے اور کر دے فرستو گزر دیا اپنے کر دے اندر داخل ہو لگیا اور تو انہوں پتہ گل دی آواز بھی نہیں جانی اور پھر کھنگورے دی آواز بھی نہیں جانی فرمایا اندر داخل ہو لگیا اپنے پیرانوں رگڑیا کرو تاکہ گھر والے انہوں پتہ لگ دے تسی آگے ہو اجازت لے دے انداز بیان فرمائے اور بعض محدثین نے کیا اپنے گھر دے اندر داخل ہوندہ ایک بہترین طریقہ
اور بہترین اجر والا معاملہ وے. السلام علیکم بلند آواز نال کہو. اگر کوئی ہے تامی اگر نہیں ہے تامی السلام علیکم کہہ کے داخل ہوو تاکہ گھر والے نوں پتہ لگ جائے تسی آ گئے جے. یا فرمایا اللہ دیاں تسبیحاں کر دیاں قدریاں اور اپنی آواز نو بلند کر دیا کرو. سبحان اللہ دی آواز بلند کر دیو, اللہ اکبر دی آواز بلند کر دیو, الحمدللہ دی آواز نو بلند کر دیو. یعنی اپنے گھر دے بارے اندر بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے احتیاط دا حکم فرمایا ہے, اور صرف مردوں واسطے نہیں بلکہ عورتوں واسطے بھی فرمایا ہے. اگر عورتاں کسے دے گھر دے اندر داخل ہون فرمایا انہاں نوں بھی چاہیے اجازت دے نال داخل ہون, بغیر اجازت دے عورت بھی کسے عورت دے کول داخل نہیں ہو سکتی. اللہ اللہ اللہ. اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے آ کچھ عورتیں انہاں دے کول آئیاں نے اور اندر داخل ہوندیاں ہوئیاں نظر آئیاں. اما جی ایسا نے منع فرما دیتا, فرمایا نہیں نہیں واپس جاؤ نا, اور واپس جا کے پہلے اجازت لو. اور اجازت لے اندہ طریقہ کار کیے, فرمایا پہلے سلام کرو پھر اجازت لو تو پھر اندر داخل ہو. اے راویہ بیان کر دیا اسی بار دروازے تے گئیاں جا کے سلام کی تھی تے پھر پوچھیا آنا دخولو کہ اسی داخل ہو جائیے سانو اجازت ہے. اما جی ایسا نے نالے تے اجازت دیتی ہے. آج جدو اسی اندر داخل ہو گئیاں تے اللہ دے قرآن دی ایسے آیت نو تلاوت کر کے سنایا, یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا ذالکم خیر لکم لعلکم تذکرون. قرآن دی آیت پڑھ کے دسی کہ اللہ ذوالجلال والاکرام نے حکم فرمایا تے اصول قائم فرمایا. آئیے غور فرمائیے, میرے پاک پیغمبر علیہ السلام دے کول حضرت صفوان بن امیہ رضی اللہ تعالیٰ اسلام قبول کرن تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر ہرم دا بچہ تھوڑا جہا دودھ تے مرگیاں پیجیاں نے جناب کلدہ بن حنبل دے ہاتھ. اللہ دے پیغمبر علیہ السلام تشریف فرمانے اپنے گھر دے اندر بیٹھی ہوئے نے. آقا مکے دے اندر میرے پیغمبر علیہ السلام دے کول ایک کلدہ بن حنبل گئے, آج جا کے جلدی جلدی اللہ دے پیغمبر علیہ السلام کول داخل ہو گئے نے. آج آسان لئی لئیاں ایویں اندر داخل ہو گئے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ارجع فقل السلام علیکم, آدخل جا اندر بار جا اور جا کے سلام کر پھر میرے کول اجازت طلب کر. اللہ دے پیغمبر علیہ السلام نے حضرت کلدہ بن حنبل نو واپس بھیج دیتا وین. اے لوگو اجازت تو بغیر میرے پیغمبر علیہ السلام تنہا بھی بیٹھے نے تامی فرمایا اصول جڑا ہے اس اصول دے نال زندگی گزارو گے اور کدی فتنے دا شکار نہیں ہو گے. اور بنو عامر دا ایک بندہ ہے انہیں اللہ دے پیغمبر علیہ السلام دے دروازے تے آیا آکے اندر آلے جو اور میں اندر گھسیا ہوں اور میں اندر آجا. میرے پیغمبر علیہ السلام دے کول ایک صحابی بیٹھے غلام بیٹھے, فرمایا جا انہوں جا کے اندر آمدہ طریقہ سمجھا دے. ساڑھے طریقہ کار اپنا دے جے بیل وجانی ہے تے وجائی جانی, جے دروازہ کھڑکڑانا تے زور زور دی کھڑکائی جانا. پاوے کو اندر بیمار ہے پاوے کسے حالت دے اندر ہے اسی او دے بارے اندر احتیاط نہیں کر دے. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جائے نو دسنا طریقہ کار کیے. اس دور دے اندر انہیں عالیشان بنگلے تے کوٹھیاں تے جناب بڑے بڑے مکانات نہیں چھوٹے مکانات نے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا انہوں دس پہلے سلام کری دیئے پھر پوچھی دا آدھو کھولو منو داخل ہون دیا اجازتاں نے کہ نہیں اجازتاں. میرے پیغمبر علیہ السلام نے اصول قائم فرمایا 3 واری سلام علیکم کہنا میں اگر اجازتاں مل جمتی اندر داخل ہو جاؤ, اگر اجازت نہیں ملی تے واپس
چلے جاؤ. محدثین نے اج دے دور دے بارے اندر فرمایا اے السلام علیکم بمان آئے وے اے دروازے تے دستک دیتی ہے نال آستہ آواز نال اگر کہہ بھی دو تے ثواب ملے گا, لیکن بیل دے دیو یا دروازہ کھٹکھٹاؤ اور ایدی ہاتھ دے وقفے دے نال 3 واری دروازہ کھٹکھٹانا اور 3 واری بیل دینی ہے. اگر اجازت مل گئی ہے تے فابہا, اجازت نہیں ملی تے غصہ کیتیاں بغیر ہی واپس چلے جاؤ. نبی علیہ السلام دے صحابہ کیا کر دے سن؟ اللہ دے نبی دے سانو اس حکم دے کدی عمل کرن دا موقع نہیں ملدا. کیڑے حکم دے؟ کسی کو اجازت لین جائیے تے سانو اجازت نہ ملے تے اسی چپ کر کے واپس آئی. اکثر سانو اجازت مل جاندی ہے, جتھے اسی پہنچ جاندے ہیں. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے اے اصول سمجھایا کہ گھر والیاں نو زیادہ تنگ بھی نہیں کرنا تے گھر والیاں دے دروازے تے جا کے جدو بیل دے دیتی ہے پھر فرمایا گھر دا دروازہ کھول کے چاتیاں بھی نہیں مارنیاں, دروازے دے وشکار ہو کے بھی نہیں کھلونا. نبی علیہ السلام دے کولم حضرت حسین رضی اللہ تعالیٰ بیان کر دے نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ آئے آکے تے اجازت منگیے. نبی علیہ السلام نو سلام کیتا اندر داخل ہون لئی تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اندر تشریف فرما. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ ایویں کر کے سامنے کھلو گئے نے کہ اللہ دے نبی نو پتہ لگ جائے. سعد بن ابی وقاص آگئے نے, میرے پیغمبر علیہ السلام نے منع فرما دیتا, فرمایا میرے صحابی گل سن لے, اگر سامنے ہی کھلونا تے اجازت لین دا مقصد کیے؟ اجازت لین دا مقصد ہے کہ تیریاں نگاہاں گھر والیاں تے نہ پہن, تیریاں نگاہاں گھر دا طواف نہ کرن, بلکہ اجازت لے جنی دیر تک را گھر والے اپنے آپ نو سنبھال لی لیں دے کفیت ٹھیک نہیں ہو جمدی, اونی دیر تک را تو اندر چاتی نہ مارے, اندر تیری نگاہ نہ جاوے. اور حضرات گل سننا, کئی لوگ ایسے بھی آنے آجڑے کہندے نے جی پردہ تے صرف جسم دا یا اکھان دا, چہرے دا کادا پردہ, چہرے دا کادا پردہ. لیکن میرے نبی نے مسئلہ یہ سمجھایا کہ فتنہ نظر دائے اور نظر تو چہرہ بھی بچانا چاہیے. سب تو بڑی چیز انسان دے واسطے فتنے دا باعث کیڑی بندی ہے؟ چہرہ. تے جے چہرہ ہی ننگا کر چھڑیا تے باقی کسے چیز دا پردہ رہ گیا. غیر محرم دیا نظرہ کھولو, جڑی نفیس چیز اللہ تعالیٰ نے عطا فرمائی ہے انہوں دیاں نظرہ دے توافہ سے خالی چھڑ دے ہو, پھر دسو فتنے پہن گے کہ نہیں پہن گے؟ ایسے چہرے دے اندر یہ اکھام دیا, ایسے چہرے دے اتے اللہ تعالیٰ نے انسان دی خوبصورتی نو رکھے. اگر اینو ننگیاں چھڑ دیتا تے پھر پردے دے حکم تے عمل ہو سکدا؟ اپنے گھر دے اندر یا بار بازار دے اندر جدت پسندی دے لعنت پاؤ, اللہ اور اس دے رسول دے احکامات نو تسلیم کر. اگر اسی جدت پسندی دے چکر دے اندر جی تے پرانی گل لے کونڈ کڑنا, تے پرانیاں بیبیاں دا کام سی, اپنے چہرے نو چھپانا تے پرانیاں بیبیاں دا کام ہو گیا. ہن جدت پسندی ہے, بس انہاں کو وال لکا لو, چہرہ ننگا صاف ستھرا راکے. ہوں تے اللہ تعالیٰ معاف فرمائے, بڑے بڑے گھراں دے اندر بھی شادیاں تو تے جائیے نا تے عجیب ماحول دیکھنے نو ملدا ہے, عجیب کیفیت ہوندی ہے, پتہ ہی نہیں رہ گیا اے مذہبی لوگ نے یا پھر ایسے لوگاں دی شادی ہے جنہاں دا دین اسلام نہ تعلق ہی کوئی نہیں. عجیب قسم دے لباس اللہ تعالیٰ ہدایت نصیب فرمائے, اللہ سانو سارے نو معاف فرمائے. عجیب و غریب کیفیت حالت آپ شرم ہوندی ہے, کونے تھے بھئیے کے چلے جائیے, جے بھئیے تاوی پیڑی گل, جے چاہیے تاوی ماڑی گل, ایسی حالت اللہ جاندہ ہے. مذہبی لوگاں دے کران دے ماحول دی ایسی حالت بن گئی ہے, اے نسلہ بگڑ دیا جا رہی ہیں. او دی وجہ کی ہے, اسی اپنی اکھاں دیتے نا اعتماد دا صرف پردہ لا چھڑیا کہ سانو اپنی بیٹیاں تے بڑا اعتماد ہے. اللہ دی قسمیں
اللہ دے پیغمبر علیہ السلام نو اپنی بیٹیاں تے اعتماد نہیں سی؟ اللہ دے پیغمبر علیہ السلام نو اپنی اہلیہ تے اعتماد نہیں سی؟ او قرآن جدو آ رہا سی، جڑے مقدس ترین لوگ میرے پیغمبر علیہ السلام دے ہاتھ تے بیعت کرنے والے سن، کیا اونا دی ایمان بہتر سن کہ ساڑھے ایمان بہتر؟ او ایمانہ والے لوگ جنہ دے اللہ نے ایمان دا امتحانات لے، ایک امتحان نہیں کئی امتحانات لے کے اللہ تعالیٰ نے اونا نو سارٹیفکیٹ عطا فرمائے، لیکن اونا دے بارے اندر بھی کی حکم سی کہ تسی اس طرح رل مل کے جدو مرضی شادیاں کر لو، جدو مرضی محفلہ بنا لو، کوئی پردہ نہیں، کوئی پردے دی پرواہ نہیں، اور کی عجیب اے جدت پسندی، اے ساڑھے تے سانو تے کدی یہ شکایت دا موقع ہی نہیں ملیا، تو شکایت والے پاسے ٹورے تے تینوں پتہ لگے نا کہ دنیا کتے پہنچی۔ اللہ ہدایت نصیب فرمائے۔ حضرات غور فرمائیے، آج ساڑھے معاشرے دے اندر حال کی ہو گیا، ایدنال میرا بڑا اعتماد دا رشتہ ہے، لہذا جدو مرضی آئے جدو مرضی جائے، کوئی گل نہیں، کوئی پریشانی علی گل نہیں، کوئی پرواہ نہیں۔ میرے پیغمبر نے فرمایا دو جتھے کٹھے ہوندے نے نا، مرد اور عورت، تے تیسرا انہاں دے اندر کون ہوندا ہے؟ شیطان۔ تے شیطان انسان دا دشمن ہے، مومن تے مسلمان دا دشمن ہے، او فتنیاں دے اندر پا دیندا ہے۔ اس واسطے اللہ دے پیغمبر علیہ السلام نے واضح گل فرمائی، اور اعتماد دا رشتہ پیغمبر تو ود کے کدے نال ہو سکدا ہے؟ نبی علیہ السلام ایک دن اللہ دے پیغمبر حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ دے دروازے تے پہنچے نے۔ آج پیر آمدے نے نا، اور کوئی لوڑ نہیں، یا سی چاکئی نے کھول چھڑے نے، پیران نو لوڑ ہی نہیں پہن دی۔ میں اپنی نگاہاں نال دیکھے اللہ دی قسم کوئی دروازہ نہیں، کوئی کسے قسم دی جناب نوک نہیں، کوئی اطلاع نہیں، اس طرح درل کر دے، دو چار نال مجور نے یا ساتھی نے ٹھک ٹھک کر دے، اندر بندے جا رہے، کوئی پوچھیا ہی نہیں، کوئی دسیا نہیں۔ اے کون ہے؟ اے مذہبی پیشوا نے، پرواہی کوئی نہیں۔ ماحول ایسا بن گیا، پھر بعد اخبارات دی زینت بند، پھر تعلقات دا وگاڑ سامنے لوگاں دے نظر آ جاندہ ہے۔ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام لوگوں آپ دے نالو بڑی عظمت والا، آپ دے نالو زیادہ اعتماد والا رشتہ کسے نالی ہو سکدا۔ نبی علیہ السلام حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ دے دروازے تے گئے نے، نہ اس طرح کریا کرنا کہ میرا اعتماد والا رشتہ آ جائے، سیپریٹ جگہ تے سیپریٹ ہی بٹھایا کر، اپنے بچیاں دا آپ خیال رکھیا کر، اپنی چھوٹی بیٹی یا بڑی بیٹی ہے اللہ دی قسم انہاں نو اپنی نگاہ دے اندر رکھیا کر۔ اور جدید تحقیقات دے اندر میں دیکھدا سا پیا، جڑی رپورٹ میں پڑھی ہے او دے اندر زیادہ جڑی کیس سے زیادہ معاملات نقصان دے پیش آئے نے، اونا دے اندر 8ویں کلاس تو لے کے 12ویں 13ویں کلاس تک رہا، ایتو تک رہا دے جڑے طالب علم نے بیٹیاں نے یا بیٹے نے، اینا دے معاملات فتنے والے نے، جبکہ اسی سمجھنے ہم ایتے جے چھوٹی جی عمر والے نے، اینا نو کسے گل دا خبر تے پتہ ہی کوئی نہیں۔ لیکن دیکھو میڈیا دے اندر اور رپورٹاں دیکھو تے صحیح، اے دے اندر جتنے زیادہ فتنے نے اس عمر دے اندر ہیں، اور لکھنے والے نے لکھیا کہ اے عمر جڑی ہے پاگل پن دی عمر ہوندی ہے، دیوانہ پن اس عمر دے اندر سب تو زیادہ ہوندا ہے، اور سب تو زیادہ شیطان جڑا اس عمر دے اندر دیتے حاوی ہو جاندا ہے۔ آج عمر 18 سال نہیں ہوئی لیکن فتنیاں دے اندروں گزر جاندا ہے، اصل دے اندر عقل دی کمی ہے، لیکن جدت پسندی دے پیچھے لا کے میڈیا نے سانو پاگل بنا دیتا ہے۔ اور پھر جڑیاں جدید سہولیات نے، موبائل دے اندر ہر چیز ہے، ہر کمرے دے اندر بچے دے کول 3G 4G دے فتنے دے نال موجود ہے، اور جو چاہے بیٹی دیکھے جو چاہے بیٹا دیکھے۔ اللہ دی قسم اے دی وجہ تو آج معاشرے دے اندر اس قدر تیزیاں آ گئی ہیں، اس قدر معاشرے دے اندر اور بے حیائی عام ہو گئی ہے۔ اللہ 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 غور فرمائیے، اعتماد کیجئے بڑی اچھی بات ہے، لیکن اعتماد نہیں کرو، اینا دیوتے نگاہ سخت رکھو، اس تو بھی اچھی بات ہے۔ اپنی بیٹی اپنی بیٹی
بیٹے دے بارے اندر اپنی اکھاں نو کھول کے رکھنا چاہیے، وگرنہ ایسے فتنے میرے تیرے پیچھے پھر دینے پہ اور اینا بچیاں تے بچیاں نو گمراہ کرن واسے ورگلان واسے پھر دینے پہ اللہ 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 اعتماد اعتماد۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنے غلام جناب سعد بن عبادہ دے دروازے تے گئے نے اور جا کے نہیں آکیا میں اللہ دا نبی ہوں، آج دی شرم و حیا اللہ سوام تو بیان کر داوے، آج دی عظمت شان دیاں قسماں آسمان والے رب نے اٹھائی ہیں، اے نہیں آکیا میں امام الانبیاء ہوں، نہیں نہیں اصول جڑے قائم فرمائے نے انہاں تے عمل کر کے امت نو سبق دیتا وے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دروازے تے گئے اور جا کے آکے السلام علیکم، حضرت قیس بن سعد رضی اللہ بیان کر دینے اللہ دے پیغمبر دی آواز اسی سنیے تے میرے والد نے بھی سنیے، اللہ دے پیغمبر علیہ السلام اندر آمدیاں جاتا مانگ دے، میرے باپ نے ہولی جی وعلیکم السلام تے کہہ دیتا ہے، لیکن اللہ دے پیغمبر علیہ السلام نو اے آواز نہیں سنی گئی۔ اللہ دے پیغمبر نے تھوڑے جے وقفے تو بعد پھر آکے السلام علیکم، اللہ دے پیغمبر نے پھر سلام کیتی ہے، پھر اجازت منگیا نے، حضرت سعد بن عبادہ رضی اللہ نے پھر اسے طرح آواز نہ جواب دیتا ہے، میرے پیغمبر علیہ السلام نو اجازت نہیں دیتی۔ حضرت عبداللہ پہ حضرت قیس بن سعد بیان کر دے اللہ دے پیغمبر نے تیسری دفعہ پھر سلام کیتی ہے، اللہ دے پیغمبر علیہ السلام تین واری سلام کر کے انتظار کیتا، جواب نہیں آیا۔ آقا علیہ السلام واپس مڑ پہ نے، آقا علیہ السلام نے برا محسوس نہیں کیتا بلکہ نبی علیہ السلام واپس مڑے، حضرت سعد بن عبادہ رضی اللہ نے جلدی نال دروازے چو باہر نکلے، اللہ دے پیغمبر علیہ السلام دے نال چمڑ جام دینے، اللہ دے پیغمبر میرے ماں باپ تواڈے تے قربان ہون، سونیا میں تواڈی پہلی سلام بھی سنی ہے، دوسری بھی سنی ہے، تیسری بھی سنی ہے، میں دا جواب بھی دیتا ہے لیکن اجازت نہیں دی دیا اس واسطے کہ میرا جی چمدا سی تسی میرے واسطے تے میرے گھر واسطے سلام کی دی دعا کر دے رہو۔ آقا علیہ السلام نے برا محسوس کیتا، نبی علیہ السلام واپس جان لگے، اندروں نکلے سونیا جواب ہی دیندہ سا، سندہ بھی ہے سا پیا، پر میرا جی کردہ سی تسی میرے حق دے اندر تے میرے گھر والے دے حق دے اندر سلامتی دی ہور بھی دعا کر۔ نبی علیہ السلام واپس جان لگے، ہن کئی ساتھی کہندے اللہ دے نبی تے غیب جان دے، ہن دسو جے سعد بن عبادہ دے عمل اللہ دے پیغمبر نو پتا ہوندہ تے نبی علیہ السلام واپس جان دے؟ سعد بن عبادہ نو وضاحت کرن دی لوڑ پینی سی؟ نبی علیہ السلام اپنے صحابی دے اس عمل تے برا بھی محسوس نہیں کیتا، غصہ بھی نہیں کیتا کہ ساتھ تیرے دروازے تے اسی اینا چر کھلوتے رہے ہیں، تو ہن سانو گلہ نہ سنا ہے، ساڑی حالت کی ہے، سانو ہن گل نہ سنا، سانو پتہ ہے تیرے ٹھڑ چ چور سی، تیرے دماغ چ چور سی، لیکن میرے پیغمبر علیہ السلام دے صحابی دا جی چاندہ ہے اللہ دے پیغمبر علیہ السلام السلام علیکم دا معنی کیے تو اڈے تے سلامتی ہوئے، یعنی دوسرے لفظاں دے اندر کہ اللہ تعالیٰ دے کولو رحمت دی دعا کی تھی جا رہی ہے، میرے پیغمبر علیہ السلام دی اور دعا دی کنی امیت فضیلت سی، اے نبی دا صحابی جاندہ سی، اس واسطے اس انتظار دے اندر ہے اللہ دے پیغمبر تین واری سلام مکمل کاری لین تے پھر ہی میں آقا علیہ السلام نو اجازت دیاں گا۔ میرے پیغمبر علیہ السلام بھی اجازت لے کے اندر داخل ہو رہے ہیں، اور کئی دفعہ ایوے بھی ہمدہ نام ساڑھے نال کوئی بندہ چلدا جا رہا دروازے تے پہنچیا تے دروازے تے اندر داخل ہون لگیا، گھر والے دے نال یہ سی داخل ہو جان، اس طرح داخل ہونا چاہیے دا نہیں۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ کہیں دے بھوک دی وجہ تو کدی کدی انج بھی ہوندا سی، حضرت ابو ہریرہ یمن دے رہن والے سن تے نبی علیہ السلام دی خدمت دے اندر رہندے سن، ایتھے گھر بار کوئی نہیں سی، کہیں دے بھوک دے نال کدی ایسی بھی کفیت ہوندی کہ بے ہوشی تاری ہون تک را گل آ جاتی، تے بھوک بڑی لگی ہے باہر بیٹھا
حضرت ابو بکر دا گزر ہویا مسئلہ پوچھیا وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینٌ وَیَتِیمٌ وَاسِیرٌ، یہ کی معنی ہے؟ حضرت ابو بکر تفسیر سمجھائی تھے اگے طور پہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ابو ہریرہ نے پھر مسئلہ پوچھیا، انہوں نے مسئلہ دسیا تے اگے چلے گئے۔ ادھر اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آگے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کر دے سونیا ایک مسئلہ تے دسو۔ میرے پیغمبر علیہ السلام نے ابو ہریرہ نے مسئلہ پوچھیا اے ہوئی کہ کھانا کھلان دا بارے اندر کی حکم ہے؟ نبی علیہ السلام آندے منو آ جا، منو تیرے مسئلے دی سمجھ آ گئی، میں تینوں مسئلہ نہیں سمجھانا، تو منو مسئلہ سمجھا رہا۔ نہ حضرت ابو بکر مسئلہ سمجھے نہ حضرت عمر سمجھے۔ واہ مولا کیسا رہبر عطا فرمائے، لوکاں دے رہبراں دیاں دھیان لوکاں دیاں جیباں دی اٹھے۔ سانو اللہ نے ایسا نبی عطا فرمایا جڑا اپنے غلاماں دی بولی اشاریاں دے نال بھی سمجھدا۔ فرمایا ابو ہریرہ آ جا۔ حضرت ابو ہریرہ کہندے میں آقا علیہ السلام دے نال چل پیا، گھر پہنچے تے نبی علیہ السلام اندر داخل ہوئے تے میں دروازے تے کھڑا تے دروازے تے کھڑیاں ہو کے میں اللہ دے نبی کو اجازت لئیے۔ آقا بھی اجازت لیندہ تے غلام بھی اجازت لیندے۔ اجازت لے کے اندر داخل ہویا، پوچھیا گھر والیا کلو، فرمایا ہاں ایک دودھ دا پیالہ آیا۔ ابو ہریرہ کہندے میرے دل چ بڑی خوشی ہوئی، چلو دودھ تے موجود ہے۔ آمنہ دے لال علیہ السلام دے کدی کدی حالت کفیت ہوندی سی کہ کئی دن کھان پین دی کوئی چیز موجود ہی نہیں سی ہوندی۔ ایسا عظیم تے بہترین پیغمبر، لیکن بے صبری دا مظاہرہ نہیں۔ ابو ہریرہ کہندے بڑا خوش ہویا، اللہ دے نبی دے گھر دے اندر دودھ دا پیالہ موجود ہے، دا لگے گا رج ہوئے گا۔ تے نبی علیہ السلام فرماندے نے اے ابو ہریرہ دودھ دا پیالہ موجود ہے، انج کر مسجد دے اندر جڑے اصحاب صفہ نے انہاں ساریاں نو ہی بلا لے۔ 72 دے قریب، کچھ نے لکھیا 78 دے قریب، کچھ نے 90 دے قریب، مختلف روایتاں، میں لمبی تفسیر نہیں بیان کرنی۔ نبی علیہ السلام نے انہاں نو حکم فرمایا۔ ابو ہریرہ کہندے دل تے نہیں کردا، بھوکے نہیں لگی ہے، پیالہ دودھ آئے کہ جی نہیں کردہ کہ انہاں نو ہی بلا کے لے آواں، دلے کردہ ابو ہریرہ ہوئے تے پیالہ ہوئے، بس پھر پیالہ ہوئے تے ابو ہریرہ ہوئے، پتہ لگ جائے کنہ کو ابو ہریرہ پیندہ ہوئے۔ حضرت ابو ہریرہ کہندے اور جامتے جی بھی نہیں کردہ، لیکن آمنہ دے لال دا حکم ہے، اس وقت سے منن تو بغیر گزارا بھی کوئی نہیں۔ آگیاں جا کے اصحاب صفہ نو اطلاع دیتی ہے، چلو اللہ دے پیغمبر دے گھر دے اندر ساڑی دعوت ہے۔ آج میں ابو ہریرہ نے کچھ کھادا پیتا نہیں، یقیناً انہاں نو ہی بھوک لگی ہوئی ہے۔ دروازے تے آئے نے این یا کیا اللہ دے نبی نے سنیا کلا چل چھیتی چھیتی اندر داخل ہوئی ہے۔ حضرت ابو ہریرہ بیان کر دینے اور سارے آ کے دروازے تے کھلو گئے نے اور آ کے اجازت منگ دینے، اللہ دے نبی اجازت دیو تے اندر آ جائیے، بھوک بھی لگی ہوئی ہے، پیغام بھی مصطفیٰ داوے، لیکن اللہ دے پیغمبر علیہ السلام دا حکم ہے بغیر اجازت کسے دے گھر داخل نہیں ہونا۔ اللہ دے نبی علیہ السلام دے اے اصحاب صفہ دی جماعت نے آقا علیہ السلام دے کولو اجازت لیا اور اجازت لے کے اندر داخل ہوئے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے اے لوگوں اس طرح کر کے سارے اصحاب صفہ بہ گئے نے۔ میرے آقا فرماندے ابو ہریرہ میں کہا جی اللہ دے پیغمبر کی حکم۔ ابو ہریرہ سمجھے پتہ نہیں منو پیانو پین دا حکم دین لگے، فرمایا پیالہ پھڑ تے گنتی آلے نو دینی شروع کر دیں، سجے پاسے شروع کر دیں۔ حضرت ابو ہریرہ کہیں دے ایک ایک نو پھڑ پھڑ کے پیالہ میں دئی جا رہا، نالے ویکھی جا رہا کہ دودھ ختم تے نہیں ہوئے۔ ایک پیالہ تے اصحاب صفہ دی جماعت حضرت ابو ہریرہ نے ایک ایک کلو پڑیا تے اگلے نو دیتا ہے۔ ابو ہریرہ کہندے اصحاب صفہ سارے راج گئے نے، لیکن پیالے دے اندر ایک قطرے دی بھی کمی واقع نہیں ہوئی۔ میرے آقا علیہ السلام دیاں برکتاں
ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کہندے میں پیالہ ہاتھ دے اندر پڑیا تے اللہ دے نبی علیہ السلام مسکرائے تے مسکرا کے آقا فرماندے نے بکی تو آنا و امتا ابو ہریرہ ہن لگ دے تو تے میں ہی باقی رہ گیا نالے اللہ دے نبی میری حالت وے کے مسکراندے نے پہ تے نالے نبی علیہ السلام فرماندے نے بکی تو آنا و انتا آنا و انتا گل سمجھے نہیں تسی ابو ہریرہ نو جڑی پریشانی لگی آنا و انتا ابو ہریرہ میں رہ گیا تو رہ گیا میں پہلے تے تو باچ اے بولیے ساڑی تے ابو ہریرہ نو شاید غلطی لگ جاندی تے اللہ دے پیغمبر تے پہلے ہی مسکرا رہے نے بکی تو آنا و امتا ابو ہریرہ میں رہ گیا تے تو رہ گیا تے ابو ہریرہ انج کر ہن بہ جاتے پیالہ منہ لا کے پینا ہی شروع کر دے ابو ہریرہ کہندے میں ایک باری پیتا تے میں کہا ہن اللہ دے پیغمبر فرمان کے لیا ہن مینوں دے دے آقا فرمان دے ابو ہریرہ پھر پی اور پی ابو ہریرہ کہندے میں پھر پینا شروع کر دیتا آقا علیہ السلام نے دیکھیا میں راج کے پی لیا آقا فرماندے ابو ہریرہ پھر پی بھوک اللہ دے پیغمبر نو بھی یقیناً لگی ہے لیکن آمنہ دلال علیہ السلام نے امت نو سبق دیتا ابو ہریرہ پھر پی جگہ دے پی رب دے حبیب علیہ السلام نے ابو ہریرہ نو بار بار کہ ابو ہریرہ پی ہور پی ابو ہریرہ کہندے میں آکھیا سونے اللہ دی قسمیں ہونتے راج ہو گئے اس تو اگے گنجائش ہی کوئی نہیں تے پھر پیالہ آقا علیہ السلام نے پکڑیا تے پھر اپنے منہ دینا لگایا اصحاب صفہ نے بھی پیایا ابو ہریرہ نے بھی رج کے پیایا تے پھر آمنہ دلال علیہ السلام نے پیتا اینو کہندے نے پیران دے پیر جناب محمد تے آج دے پیر جڑے بے پردے داخل ہو جاندے نے کہندے نے پردہ کرن دی لوڑ کوئی نہیں قیامت نو پہچانا گے کہیں اللہ دی قسمیں بولیاں نہیں جے حقیقت گل لے اے نکلو بار مغربی پنجاب دی طرف شمالی پنجاب دی طرف دیکھو اوتھے لوگاں دی حالت ہے آج بھی وہ پیر کہندے نے بی بی تو پردہ کر لیا تے پہچانا گے کھینچ تیرے کار آن جان ساڑھا ہوئے گا تے جنت چ جائیں گی نا ایسی حالت ایسی کفیت میں اپنی اکھاں دے نال دیکھی ہونا لوگاں اور کوئی شرم حیا نہیں ہونا پاویں کار مرد ہے یا نہیں ہے وہ اس گلتی بڑے خوش ہو جاندے نے ساڑھے پیران دا پھیرا بج گیا اور پیر بھی جاہلیت دے ٹوکرے پرے ہوئے نے نہ دین اسلام دا پتہ ہے نہ قرآن دا پتہ ہے اور قرآن و حدیث دا پتہ ہے تو بعد وقت انج کرن کیوں اللہ تعالیٰ ہدایت نصیب فرمائے اور اللہ تعالیٰ ساڑھے کرانو اسلامی معاشرے والے کار بنائے سانو اپنے آپ دیتے اے اللہ دے پیغمبر علیہ السلام دے احکامات لاگو کرنے چاہیے دے جدو اسی اپنے آپ دیتے لاگو کرانگے اپنے کر دے محول ایسا بناوانگے یقین جانو معاشرے دے اندر صدار پیدا ہو جائے گا اور اگر اسی اپنے کر دی بجائے لوگاں نو سمجھان دیا وقت گزار دیتا اکھاں بند کر کے اپنی بیٹیاں نو اے جڑا میڈیا تے جہلیت ہے اے دی سپرد کر دیتا پھر اکھا بند کر کے اینا ہی کہہ سکتے ہو کہ اسی انہاں تے اعتماد کرنے ہیں باقی انہاں دی جڑی حالت ہے وہ اللہ ہی جاندہ ہے اس واسطے اس دور دے اندر جڑی حالت ہے کفیت ہے اکھا کھول کے رکھنی ہے چاہیے ہے نہ کسی نو اپنے گھر دے اندر داخل ہوندے ہو میں تو اتھو تک کہیں نا کوئی ٹیوشن پڑھانا لاؤندہ نا تے انہویں کلا بیٹا یا بیٹی او دے کول مت بٹھاؤ زیادہ بچے ہون یا پھر آپ دی نگرانی کر کے اپنے سامنے بٹھا کے او دی ٹیوشن پڑھایا کرو اے فتنے جڑے اے دے اندر بڑے بڑے لوگ مبتلا ہو جاندے نے بڑیاں بڑیاں عزتاں والے بڑے بڑے نامہ والے لوگ جڑے نے اس معاشرے دے اندر فتنے دا شکار ہو جاندے اس واسطے اعتماد صرف اللہ اور اس دے رسول دے فرمان تے کر گیا ہویا انہا چیزیں اپنانا چاہیے اللہ کو دعائیں اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.